الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل سيد الرسل وخاتم الأنبياء ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا ومأوانا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا ومأوانا وملجانا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد قال الله تبارك وتعالى في كلام المجيد والفرقان الحميد وأهل التقوى وأهل المغفرة وفي مقام الآخر يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما ذرا ذوق شوق نال صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله صلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله وعلى آلك وأصحابك وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين إمام الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين لحد میں عشق رخ شاہ کا داغ لے کے چلے اندھیری رات سنی تھی چراغ لے کے چلے تیرے غلاموں کا نقش قدم ہے راہ خدا وہ کیا بہک سکے جو یہ سراغ لے کے چلے زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے بنے دو جہاں تمہارے لیے ہم آئے یہاں تمہارے لیے وہاں سے اٹھیں بھی یا رسول اللہ تمہارے لیے اللہ تبارک و تعالی جل شانو دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تائیدار علیم کل خبیر کل مختار کل رازدار رب العلا امنہ دلال مدینے دے تاجدار
حضور سرور عالم صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے ہدیہ درود و سلام عرض کروں تو بعد سامعین و حاضرین صحیح العقیدہ سنی مسلمان بھائیوں، بزرگوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مولا تعالی جل شانو دی بارگاہ اندر عاجزانہ فریاد ہے حق تعالی جل شانو بندہ ناچیز دے دل دماغ زبان نگاہ نو ہر غلطی خطا تو محفوظ فرمائے، ہمیشہ کلمہ حق آکھن دی توفیق عطا فرمائے، اور دین اسلام دی دولت دینا رب ذوالجلال سنو سبنو مستفیض فرمائے۔ ذی شریف دی اج 13 ذی شریف ہے۔ دعا ہے اللہ تعالی جل شانہ اج دے مبارک دن یعنی جمعۃ المبارک دا دن ہے، اس مبارک دن دا صدقے مولا تعالی جل شانہ تمام امت مسلمہ نو کامل ہدایت عطا فرمائے، دین اسلام دی سچی اور سچی سمجھ عطا فرمائے۔ پردے دے متعلق پچھلے جمعے جناب دے نال کچھ گوش گزار کیتا سی، اور حسب وعدہ جو کچھ باقی سی آج انشاءاللہ العزیز جناب دے سامنے پردے دے متعلق ہی پیش کرنا ہے۔ اسلام نے پردہ اس واسطے رکھے ہے کہ جدو پردہ ہوئے گا پھر بولائی، عریانی، فحاشی، زناخوری یہ نہیں پھیلے گی، بلکہ معاشرے کے اندر امن و امان رہے گا، ہر انسان دی عزت محفوظ رہے گی۔ لیکن افسوس اس چیز ہے اج ساڈے کولوں دین اسلام بھی چلا رخصت ہو گیا ہے، اور پردے جیسی اہمیت ساڈے تو چلے گئی ہے، لیکن سانو احساس تک نہیں ہویا، الٹا بلکہ ہن یہ خاطہ آ گیا ہے کہ جیڑا بندہ پردے دی گل کرے نا اساں او دے مخالف ہو جانے ہیں، اسی او دے مخالف ہونے ہیں کہ یار ہوندا کون ہے سانو گل کرنا، لا دھی بہن ساڈی ہے، اساں جس طرح مرضی کپڑے پائیے، جنج مرضی بھی کھائیے، انج نہیں۔ اسلام جیڑا ہے انج چھوٹ نہیں دیندا، اسلام غیرت منداں دا مذہب ہے، بغیرت کسے بغیرت بندے دا اسلام دے نال تعلق نہیں، اسلام غیرت مند اور غیرت مند نوجوان تیار کرتا ہے، اسلام غیرت مند ہے۔ حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ السلام دیو عظیم صحابی نے، سارے صحابہ میرے آقا علیہ السلام حضور سرور عالم صلی اللہ علیہ وسلم دے صحابی نے اور مرید نے، لیکن میرے آقا علیہ السلام دے غلام حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے میرے آقا علیہ السلام دے مرید بھی نے تے مراد بھی نے، مرید بھی نے مراد بھی نے۔ آپ دے دور حکومت شریف دے اندر بیبیاں تے بیبیاں کوئی مرد ننگا سر کر کے نہیں جا سکتا سی، مرد جا بجا ایتھے ہن بیبیاں ننگیاں ہو گئی نے، جے روکن دے جڑا نہ لیندا اسی دے مخالف ہو جانے ہیں، اور جدو دے اساں اسلام تو دور ہوئے ہیں ہر پریشانی، ہر بے حیائی، ہر بے غیرتی، ہر بیماری ساڈے اندر ملوث ہو گئی ہے۔ علامہ اقبال قلندر لاہوری نے کہا تھا ملت کے ساتھ رابطہ استوار رکھ، ملت کے ساتھ رابطہ استوار رکھ، پیوستہ رہے شجر سے امیدوں کو بہار رکھ۔ فرمایا کہ اسلام دے نال لگا رہو، اپنے مرکز دے نال قائم رہو، اج جے خدائی ہے کل جدو ادھر بہار آئے گی تے تیرے تے بھی ایک نہ ایک دن بہار آ جائے گی۔ لیکن افسوس سے ہے اسی اپنے مرکز دے نال یعنی دین اسلام
اور دین اسلام دے جڑے حامی سن، دین اسلام نو جڑے بیان کرن والے سن، اج اساں او دے نال انہاں دے نال اپنا ناتا، اپنا تعلق واسطہ توڑ کے یورپ دے نال، یورپ دی تہذیب تعلیم دے نال اور یورپ دا کلچر ساڑے سب دے گھران اندر ہے، اساں جوڑ کے بیٹھے ہیں۔ پھر آخر ہیں جناب گھران اندر لڑائیاں نہیں ختم ہوندیاں، فلاں ہو گیا فلاں ہو گیا۔ عدالتاں اندر جا کے ویکھو کتنے کثیر تعداد اندر بیبیاں دے کیس نے، اور بیبیاں خود اپنے آپ نکاح کر رہی ہیں، ماں باپ تو زیادہ ہو گئی ہیں۔ کی وجہ بڑی ہے کہ اگر بی بی ایک چار دیواری دے اندر، اگر پردے دے اندر ایک محفوظ رہندی، پردے دے اندر اگر رہندی، تے اے جڑی اج ساڈے اندر کوٹ میرج دا رواج چل پیا ہے، رب کعبہ دی قسم کدے نہیں ہونا سی، دارالرحمان کدے بھی نہیں بننے سن۔ جو مسلمانہ دے اندر غیرت ہوندی، ساڈے اندر وہ چیز ہی ختم ہو گئی ہے۔ اقبال نے کہا سی وائے ناکامی کارواں جاتا رہا، کارواں کے دل سے احساس زیاں جاتا رہا۔ وائے ناکامی کارواں جاتا رہا اور کارواں کے دل سے احساس زیاں جاتا رہا۔ مسلمان ساڈا او جڑا قیمتی سرمایہ سی او ساڈے اندروں ختم ہو گیا ہے، اور سانو احساس تک نہیں ہویا، بلکہ جڑا سانو احساس دلائے اسی او دے مخالف ہو جانے ہیں، اسی او دے مخالف ہو جانے ہیں۔ لے جی یہ کون ہے؟ اے بزرگان دین پہلا دس کے گئے سن کہ وقت آئے گا منافق لوگ مسلمانہ تے انگلیاں کسن گے، منافق لوگ مسلمانہ تے انگلیاں کسن گے، اشارے کرن گے۔ مسلمان اج میں اور تو اپنی گربان اندر ذرا جھانک کے ویخ ان ساڈے نال ہو رہا کہ نہیں ہو رہا۔ جنی دیر تک مسلمان دی دھی بہن پردے دے اندر رہی ہے، اور جنی دیر تک مسلمان دی دھی بہن پردے دے اندر رہی ہے، تے پتر بھی کوئی شیر ربانی جمع ہے، کوئی قبل عالم مہاروی رحمہ اللہ جمع ہے، کوئی سلطان صلاح الدین ایوبی جمع ہے، کوئی سلطان محمود غزنی جمع ہے، کوئی محمد بن قاسم جیسے جمع نے، کوئی سلطان ٹیپو جیسا آیا ہے۔ مسلمان اج نگاہ مار کے ویکھنا، جدو دے ساڈے گھران اندر انٹرنیٹ موبائل آیا ہے، ایل سی ڈی آئی ہے، ہن ٹی وی دا نام بدلا میں، جو دی ایل سی ڈی انٹرنیٹ موبائل ہر شے آئے، دسو مسلمانہ کس گھر اللہ دا ولی جم رہے ہیں؟ بلکہ یہ دی نوست انج بئی ہے، موبائل دی، انٹرنیٹ دی، ایل سی ڈی دی، جڑے نمازی سن او بھی بے نمازی ہو گئے نے، جنہاں دے گھران اندر پردہ سی او پردہ بھی اج بول دے نہیں جے، او پردہ بھی اج ختم ہو گیا ہے۔ بلکہ ہون تا جڑا پردے دی گل کرے اسی او دے مخالف ہو جانے ہیں، اسی او دے مخالف ہو جانے ہیں، اور ساڈے گھران اندر ساڈیاں بیبیاں دے لباس اللہ معاف کرے اس طرح دے نے کہ لباس پاک بھی ننگیاں نے۔ میرے آقا نامدار مدنی تاجدار سرور عالم صلی اللہ علیہ وسلم دا فرمانے علی شان ہے، مسلم شریف دی حدیث ہے، حضور سرور عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میری امت ایک ایسا وقت آئے گا، میری امت دی بیبیاں کپڑے پا کے بھی ننگیاں ہون گیاں، کپڑے پا کے بھی ننگیاں ہون گیاں، یعنی ننگیاں کہنجے یا تنگ چست لباس ہوئے گا یا بریک لباس ہوئے گا۔ مسلمان ویخ نگاہ مار، بریک لباس جدو پایا ہوئے تے جسم دا ہر حصہ ہر اعضا نظر آندہ وے، ہر اعضا بول دے نہیں جے۔ امام خازن رحمہ اللہ نے تفسیر خازن نقل کی تھا کہ نمرود دا دور سی امام علاء الدین علی بن محمد بن ابراہیم رحم اللہ المعروف امام خازن رحمہ اللہ تعالیٰ نے آپ فرماندے نے آپ اپنے دور 741 ہجری دے اندر آپ دا وصال شریف ہے۔ امام خازن رحمہ اللہ دا امام خازن رحمہ اللہ فرماندے نے نمرود جڑا سی، نمرود جان دیو کہ نا نمرود دا نا، نمرود جڑا سی او دے دور دے اندر، نمرود ظالم دور دے اندر جڑیاں بیبیاں سن او موتیاں علی کمیز پاندیاں سن، موتی دی بنیاں کمیز پاندیاں سن،
اور رستے دے بالکل درمیان چل دیاں سن اور انہاں دے جسماں تے سوائے قمیض تو ہور کچھ نہیں ہوندا سی. اور اس طرح بلکہ جسم جدو قمیض پاندیاں سن جسم دا سارے اعضاء یعنی جسم دے سارے اعضاء کی سمجھو پورا جسم نظر آمدا سی. لوگاں نو اپنی طرف مائل کر دیاں سن. لوگاں نو اپنی طرف مائل کر دیاں سن. ایک کیدا دور ہے اے نمرود دا دور ہے. کیدا نمرود دے دور دے اندر امام خازن رحمہ اللہ آپ کی آخدے نیک او دے دور دے اندر او کفر دا دور سی. میک مسلمانہ میں تے اج تو مسلمان کہلان آلے ہیں. امام خازن رحمہ اللہ فرماندے نے نمرود دے دور دے اندر بیبیاں موتی دے نال بنی ہوئی قمیص پاندیاں سن اور قمیص تو علاوہ اور تھلے کوئی چیز نہیں ہوندی سی. یعنی کوئی ایسا کپڑا پانا اتے پھر وہ قمیض پانی تاکہ جسم دا کوئی اعضاء نظر جسم دا اعضاء کوئی نظر نہ آوے. او تا گل مننے چاہندی ہے لیکن آپ فرماندے نے خالی موتیاں دی بنی ہوئی قمیض پاندیاں سن تے رستے دے درمیان چل دیاں سن. لوگاں نو اپنے والے مائل کر دیاں سن. مسلمان نمرود دا دور ویخ تے آج دا دور ویخ انج بالکل اے دور تے او دور ملدا ہے کہ نہیں ملدا؟ تسی ستے ہو کہ جاگ دے ہو؟ بولو تو صحیح نہ یار. اقبال نے صحیح کیا سینہ وائے ناکامی کارواں جاتا رہا کارواں کے دل سے احساس زیاں جاتا رہا. ساڑھے دلوں دے اندر دماغ دے اندر وہ احساس تک چلا گیا ہے کہ مسلمان اساں کلمہ رسول اللہ دا پڑھے ہے. ساڑھے اندر تہذیب یہود و نصارہ دی ہے کلچر یہود و نصارہ دا ہے. اور کپڑا دے ڈیزائن ویکھو کپڑے ویکھو جن کافر لوگاں دیاں بیویاں پاندیاں نے. آج اسی مسلمان ہو کے ساڑیاں گھر والیاں ساڑیاں دھیاں بہناں نواں انجرا لباس پا رہیاں نے وہ مائل کر دیا سن اپنے طرف. آج مسلمان وے تو بازار گلی کوئی محلہ کوئی چوک وکھا 10 مسلمانہ آج بیبیاں انج بازار دے درمیان چل دیاں نے کہ نہیں چل دیاں. لباس انج دا پایا ہوندہ ہے کہ جسم دے اعضاء سارے نظر آمدے نے کہ نہیں. حاجی نمازی سارے بن کے بیٹھے سارے ویکھ دے ہو. ایتھے کوئی حاجی ثنا اللہ کوئی نہیں آلہ حضرت رحمہ اللہ جیسا کوئی نہیں ایتھے آ کے بیٹھا جڑے سارے شرماندے پہ سارے تک دے ہو. موبائل ہر بندے دی جیب وچ ویکھ دے ہو. جدو موبائل ویکھو نا پانا کنجری دی اجازت ہوندی باقی کم بعد چمدا ہے. میں سچی آندا پیا. انگریز کتے نے چال یہی چلی ہے. انہیں کہا پہلا کنجری دی اجازت کر پھر اگے جا کے قرآن پڑھ. پہلا ایمان خراب کر اس تو بعد پھر قرآن والے پاسے آ. بے ایمان تو پہلے ہی ہو گیا سانو کر دیتا. آج مسلمان ذرا غور کر بازار دندر ذرا جائیے بازار دندر ذرا جائیے کھاں تو انج سین ہے کہ نہیں. بیبیاں بازار دے درمیان چلن گیاں اور پھر آکڑ کے چلن گیاں تو پوچھ لو تے آکھن گیا اسی مسلمان ہے کلمہ پڑھے ہے تو انہوں پوچھو بھی ایک کلمہ نہ ہے ایک کلمہ لے بیبیاں دا حال ہے. اے تا نمرود دے دور چھ بیبیاں انج کر دیاں سن. شادی حالاں جا کے ویکھو کی شادی حالاں جا کے ویکھو کی ہوندہ ہے. لباس اس طرح دا پایا ہوندہ ہے جیڑا نام ویکھدا ہے وہ بھی اتھے ویکھن لگ جاندہ ہے غور نال. پھر کس نے کہو شرم کرو تے او میں جی ویکھدا پیا لباس کی ہے. میں کہا ویکھدا نہیں ٹھرکی بولنا پیا. یعنی لباس اس طرح دا جڑا نمرود دے دورے سی آج ساڑھے دورے بھی وہی لباس ہے. مسلمان میں تے تسا غور کریے اساں کلمہ رسول اللہ دا پڑھے ہے دعویٰ کرنے غلامی رسول میں موت بھی قبول ہے. مسلمان میرا سوال ہے موت تک قبول ہے پر مسلمان نو اور مسلمان دی دھی بہن نو اسلام دے مطابق کپڑے کیوں نہیں قبول. اسلام دے مطابق کپڑے کیوں نہیں قبول. جب بہانہ لایا جاتا جی گرمی ہے تاں بروں بھئی اینی تک گرمی لگ دی باقی ازانوں گرمی نہیں. ایک بغیرتی ایک فیشن ہے لوگوں اپنی طرف محل کرنا ہے. میرے آقا علیہ السلام نے جو فرمایا سرکار نے فرمایا میری امت دے وقت ایسا آئے گا میری امت دی بیبیاں کپڑے پا کے بھی ننگیاں ہون گیاں اور وہ لانتی نے تے اونا تے لانت کرے آجے.
کی فرمایا؟ تو لعنت کون کرے گا؟ لعنت تو کرے گا نا جہدے گھر اسلام دے مطابق لباس پایا جاندہ ہے، جہدے گھر ہے ہی نہیں انہیں گھٹا لعنت کرنی۔ جو لعنت جو کرے گا تو لعنت تو دے اپنے تے آئے گی۔ انج ہے کہ نہیں مسلمان؟ بولنا نہیں۔ تاں اقبال نے کہا وائے ناکامی کارواں جاتا رہا اور کارواں کے دل سے احساس سے زیاں جاتا رہا۔ مسلمان سچ سچ دس ہن کس دور اسی جی رہے ہیں؟ اقبال نے سچ کیا سی نا، رگوں میں وہ لہو باقی نہیں، رگوں میں وہ لہو باقی نہیں، وہ دل وہ آرزو باقی نہیں، نماز و روزہ و قربانی حج یہ سب باقی ہے پر مسلمان تو باقی نہیں۔ اور اقبال مسلمان کیوں نہیں باقی؟ اقبال آخدہ ہے مسلمان دیا رگچ جڑا خون صدیق اکبر رضی اللہ تعالیٰ دی رگچ غیرت والا خون دوڑ دا سی، سلطان ٹیپو دی رگچ جڑا غیرت والا اسلام والا خون دوڑ دا سی، آج او مسلمان دی رگچ خون نہیں دوڑ دا۔ کیوں نہیں دوڑ دا؟ کیونکہ خوراک جو ہو جی آگئی ہے، تے جے ہو جی خوراک ہوئے گی اوہ جا خون بننا ہے، تے پھر اوہ جا دوڑنا ہے۔ بولتے نہیں جے؟ کیا کہا تھا اقبال نے؟ رگوں میں وہ لہو باقی نہیں، وہ دل وہ آرزو باقی نہیں، نماز و روزہ و قربانی حج باقی ہے، یہ سب باقی ہے پر مسلمان تو باقی نہیں۔ آج ایسی مسلمان ہے نام دے مسلمان، میرے آقا نامدار مدنی تاجدار سرور عالم صلی اللہ علیہ وسلم جو فرمایا، سرکار نے فرمایا میری امت ایک سا وقت آ جائے گا لوگ نام دے مسلمان رہ جائیں گے۔ سچ دس مسلمان آج نام دے مسلمان ہے کہ نہیں ہے؟ بول دے نہیں؟ انج ہے تو جو نمرود دے دور جو ہوندہ سی آج انجی ہے کہ نہیں؟ بولو۔ اے جڑی بغیرتی ہے، اے سرنگی دا دور ہے، شادیاں ویاں تے اسی وجانے ہیں۔ خدا جاندہ ہے میں نے 14 سال ہو گئے تھے بیان کر دینو، لیکن میں بڑے بڑے حاجی نمازی ویک چھڑے نے اس کم تو باز نہیں آندے، ایتھے سیر مارن گے حق سبحان اللہ، تے دوسرے دن پتر دی شادی ہون گے تے خسرے لے کے نچان دے ہون گے، تے انہوں نے پوچھا آکھن گے الحمدللہ مول صاحب مسلمان کلمہ بڑا گھٹے دا کلمہ پڑھے ہے۔ ایک میں جگہ گیا تے نات خانات بڑے پیا، سونا آیا تے سج گیا گلیاں بازار، میں کہتا سونا دا آیا گلیاں بازار تے سج گئے نے، ظالمہ آجڑا آلو چھلا کے کھوتا تیرا چہرہ کیوں نہیں سجیا؟ سرکار گلیاں بازار نہیں سجان آئے، میرے آقا نامدار مدنی تاجدار سرور عالم صلی اللہ علیہ وسلم عرب دی دھرتی دے پیدا ہوئے، مکہ المکرمہ دے اندر پیدا ہوئے، کوئی مائندہ لال ثابت کر کے دے وے میرے آقا علیہ السلام نے گلیاں سجائیاں ہون؟ سرکار نے گلیاں نہیں سجائیاں، میرے آقا علیہ السلام نے آکے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اور سیدنا فاروق اعظم اور حضرت عثمان غنی اور حضرت معاویہ رضی اللہ تعالیٰ جیسا نا دل اور چہرہ سجایا ہوئے۔ آج گلی سجی ہے، تیرا چہرہ کیوں نہیں سجیا ہے؟ ایک نو پوچھے میں کہا گلیاں سجائیں لیٹاں کتھوں لیں؟ بازاروں لے آندیاں نے، میں کہا بازاراں کتھوں لیاں نے؟ انہیں ڈیلراں کو لیاں نے، میں کہا ڈیلراں نے کتھوں لیاں نے؟ وہ جی یہ چائنا سے آیا ہے، میں کہا چائنا جو آ کے گلیاں سجیاں نے، تیرا بوتھا کیوں نہیں سجیا ہے؟ سرکار گلیاں محلے سجان واسطے بول دے نہیں جے، سرکار گلیاں محلے سجان واسطے نہیں آئے، میرے آقا علیہ السلام مسلمان دا دل اور چہرہ سجان واسطے آئے نے، سرکار سجان واسطے آئے نے۔ پہچان ہے داڑھی مردی پہچان ہے، مجھ مردی پہچان ہے، مجھ مردی پہچان ہے۔ رات نو جو ستا ہوئے جنانی بھی نال آ بھی نال ستا ہوئے تو باہر روے دودھ واسطے تو انہیں ہاتھ مانو نہ کرنے اممہ ہی پئی ہے، یہ جی نہیں گلان دا گسا کر دے، میں سچی گال کرنی ہے۔ اقبال نے کہا تو نے پوچھی ہے امامت کی حقیقت مجھ سے، حق میری طرح تجھے صحبے بول دے نہیں جے، حق میری طرح تجھے صحبے اسرار کرے، ہے تیرے زمانے کا وہی امام برحق جو تجھے حاضر ہو، بول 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 مسلمانہ بول، جو تجھے حاضر ہو موجود سے بیدار کرے۔ کی فرمایا؟ حاضر و موجود سے
تو نے پوچھی ہے امامت کی حقیقت مجھ سے، حق میری طرح تجھے صحب اسرار کرے، ہے تیرے زمانے کا وہی امام برحق جو تجھے حاضر و موجود سے بیزار کرے، موت کے عینے میں تجھ کو دکھا کر رخ دوست، زندگی تیرے لیے اور بھی دشوار کرے۔ اقبال نے کیا کہا تھا؟ موت کے آئینے میں تجھ کو دکھا کر رخ دوست، کیا فرمایا؟ رخ دوست زندگی تیرے لیے اور بھی دشوار کرے، دے کے احساس ضیاء تیرا لہو گرما دے، فقر کی شان پہ چڑھا کر تجھے تلوار کرے، فتنہ ملت بیضا ہے امامت اس کی جو مسلمان کو سلاطین کا پرستار کرے۔ کی کرے؟ اے مولوی بڑا گرم تھے نہ جاویں تو میں کہا گھٹے واسے اقبال دا شعر پڑھنا کی محمد سے وفا تو نے تو ہم تیرے یہ بھی تو اقبال دا ظالمہ اے پڑھ خاں بول دے نہیں جے وہ اے پڑھ تو میرے آقا علیہ السلام گلیاں محلے سجان واسطے نہیں آئے، میرے آقا علیہ السلام عرب دی دھرتی تے پیدا ہوئے، سرکار نے گلی نہیں سجائی، سرکار نے محلہ نہیں سجایا، سرکار نے چوک نہیں سجائے، میرے آقا علیہ السلام نے کی سجایا ہے؟ سرکار نے نگاہ پائی، کوئی بلال بڑھیا، کوئی شعیب بڑھیا، کوئی روم بڑھیا، کوئی بڑھیا، کوئی حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ جیسا عادل بعد اسلام دا بادشاہ بنے آوے۔ آج کئی بے ایمان اب بے شرم حیا نہیں آندی، صحابی رسول تے بھونک دیو۔ ایک کوئی نصر شاہ وہ کون تھا جس نے بدھ کے دن پڑھائی جمعے کی نماز؟ پھٹے منہ تیرے جمن تے شرم نہیں آندی؟ بدھ والے دن جمعے دی نماز کون پڑھاندا ہے؟ عقل ہے؟ راوزیاں دے پیالے چٹ بیٹھے ہو، راوزیاں دے اتھو ایرانو جا کے انہیں ریال ڈالر کھا بیٹھے ہو، اور ظالمو صحابی نو بھونکڑ پہ گئے ہو، دور کتے ہو توڑے تے لعنت مالکہ نو پہ گئے ہو۔ قربان جاواں میں رب ذوالجلال تسی سارے تے میں کروڑ دفعہ مر کے پھر جمیے نا تے جتھے حضرت میرے معاویہ دے قدم لنگے اس خاک برابر بھی نہیں ہو سکتے، جنہ دیاں رنہ بار بازاراں شاپنگ کرن، ادھے کپڑے پا کے نسن بھجن ٹپن فلماں ڈرامے گھروں دے اندر LCDیاں لا کے ویکھن، آج وہ بھی صحابی رسول حضرت معاویہ نو بکواس کرے؟ دور کتیو مالکہ نو پہ گئے ہو، حیا کرو۔ یہ صحابہ دا ساڑھے تے احسان ہے، انہوں نے مال جان اولاد دی بازی لا کے ساڑھے تک اسلام پہنچایا۔ یہودیوں نے اس گل دی پیڑے، کیونکہ حضرت معاویہ سرکار نے یہودیوں نے چنگا پھنڈیا جو سی نا، منڈیا سی ستھرا کر کے کٹ کے نہ کولوں اس ملک ہو کے اسلام دا جھنڈا گڑیا سی، تو یہودیوں نے صاف ظاہر پیڑ تو اٹھنی ہے، تو انہیں کیا ڈریک پیڑ کے میں کڈا، انہیں کیا انہاں دے ورگے لبرر نیچری لا دین تیار کرا، شکل مومنہ تے دل کافرہ، شکلہ مومنہ آلیاں نے اندرو بغض صحابہ بغض اہل بیت پر ہے۔ ساڑھا اے ایمان ہے، اساں جاننے ہیں کہ لکھاں امیر معاویہ ہون تے مولا علی دی شان نو نہیں پہنچ سکتے، اساں عقیدہ ایمان رکھنے ہیں، لیکن لکھاں غوث پاک جیسے کروڑاں خرباں ولی بھی ہون تے معاویہ دی شان نو نہیں پہنچ سکتے۔ یاد رکھنا، مسلمان اپنے اندر ایک غیرت پیدا کر، کی کر؟ غیرت پیدا کر، دھی بہن دے اندر غیرت، اپنے دھی بہن دے بارے بھی غیرت رکھ، دھی بہن نو ٹوپی والا برقع پوا۔ آج جیڑا چکر چل رہا ہے سب تو پہلا شیطان مردود نے کم کیتا سی۔ ہن جنوں کہو حضرت جی پردہ، او لے کوئی گل نہیں مولوی صاحب دل دا پردہ ہونا چاہیے، میں تھاکج نہیں ہاں۔ اقبال پہلا کہہ گیا سی شیخ صاحب بھی تو پردے کے کوئی حامی نہیں، مفت میں کالج کے لڑکے ان سے بد زن ہو گئے، واز میں فرما دیا کل یہ آپ نے صاف پردہ آخر کس سے ہو جب مرد ہی زن ہو۔ اندہ اقبال اندہ پردہ کدے کولو جدو مرد ہی خسرے بن گئے نے تے پردہ اندہ زنانیاں دے ایسا کدے کولو کریے جدو مرد ہی بغیرت بن گئے نے۔ میں نہیں آخ رہا، اقبال آخ رہا ہے، سامنے پہی اقبال دے کولے بول دے نہیں جے۔ اندہ جڑا شیخ صاحب نے وہ بھی تو پردے دے حامی کو نہیں، پیر صاحب کوئی حامی آئے نے پردے دے، بول دے نہیں جے۔
مال والی مرید نہیں آوے نا تے پیر صاحب ماشاء اللہ میرا پتر آیا نال بو سبحان اللہ. جو رنگ دی کو کالی ہوئے پرا مارب تھے بو استانے دے عذاب دے نہیں پتا انج نہیں آندے. جو کوئی چٹی گوری واہ آ جاوے ہے تے ماشاءاللہ پیر صاحب مڑ بغل دین نے بے تیری بھانجی لگ دی جی میں ہے. ہاں میرا پیر پھید دے رہے ہیں جناب. اوے پیر ہوئے کوئی ہوئے اسلام نے پردہ رکھے ہے. اسلام نے پردہ رکھے ہے. حضرت سیدنا آدم علیہ نبینا علیہ السلام دے دو اولاد دے دو قبیلے سن. گل غور نہ سنو. آج برائی کیویں پھیلی ہے تے شیطان نے کیویں طریقہ دسے ہے. شیطان نے آج تو 1400 سال پہلا طریقہ دس کے گیا. امام تفسیر بغوی امام بغوی رحمہ اللہ تعالیٰ عنہ دی آپ فرماندے نے سیدنا آدم علیہ نبینا علیہ السلام دینا دو آپ دی اولاد دے دو قبیلے سن. کنے دو. تسی نال نال بولتے رہنا چپ دا روزہ تے نہیں رکھیا جے نال نال بول دینا کچھ نہیں ہوندا. جو دی اساں چپ کیتی ہے نا باہر چاہی گئی بس جن نے لایا گلی او دے نال ٹور چلی. سنی ہر دیگ دا چمچا نہ بنیا کر. صحیح العقیدہ سنی بن اور اپنے اندر دین دی غیرت بھی پیدا کر تے اپنی دھی بہن دی غیرت بھی کر. یاری لا لیکن یاری بار بار رکھ. گھر نہ لیا. جدو یاراں نو گھر واڑے گا سب تو پہلا بے ایمان تیری عزت دا ڈاکو ہوئے گا. اتھے مولویاں پیراں تے یقین نہیں تو انہاں تے یقین کر کے بیٹھا ہے. بول دے نہیں جے اس معاشرے دے اندر جس معاشرے نے میں تے تو جنم لیا ہے اے نیٹ دور یعنی فاشی دا دور ہے. اس دور دے اندر کسے مولوی پیر تے یقین نہیں ہو سکتا. تو نہ لمن لچھاں بدماشاں تے یقین کر کے بیٹھا ہے کہ میرا یار ہے آ جا کوئی گل نہیں گھر ہی آ جا تیرا اپنے سارے نے سارے اپنے تھوڑے نے. یاری باہر رکھ. یار آ جائیں بیٹھے کے بیٹھا ان کا اتھے بو ہزارہ واقعات نے کہ جی یار بنایا سی ساڑھے گھر آن جان سی کردیا پتہ تاں چلا مسلمان دی عزت لیندہ تے اللہ دے حوالے 10 دن بعد پتہ چلیا کہ انہیں تے نکاح ہی کر لیا. اللہ اکبر. خیر اس پاسے نہیں جانا پھر ناراض ہو جاؤ گے. حضرت سیدنا آدم علیہ نبینا علیہ السلام دی اولاد شریف دے دو قبیلے سن. کنے بول بول اونچی بول میں تو انہوں سبق بھی نال پڑھانا ہے. دو قبیلے سن. ایک قبیلہ پہاڑ تے وسطہ سی اور دوسرا تھلے یعنی میدان دے وسطہ سی. یعنی ایک پہاڑ دے اتے تے ایک پہاڑ دے تھلے. ہن گل سمجھ آئے کہ نہ آسانی کیتی ہے. آپ دی اولاد شریف دے کنے قبیلے سن. اے ابتدائی دور ہے تخلیق دا. کنے قبیلے سن؟ دو. ایک قبیلے والے پہاڑ دے اتے وستے سن. ایک پہاڑ دے کشمیر جاؤ تے کشمیر دے پہاڑ پہاڑاں دے گھر ہے نا تے اپنا گھر پہاڑ تے کہ تھلے ہے بس یہ نہیں سمجھ لو. لکھ دے نے جڑے پہاڑ تے رہن والے لوگ سن نا انہاں دے جڑے مرد سن نا جڑے پہاڑ تے رہن والا قبیلہ سی انہاں دے جڑے مرد سن نا بڑے خوبصورت چٹے گورے خوبصورت سن. زنانیاں انہاں دیاں ذرا بدصورت سن کالیاں پکے رنگ دیاں سن. آگے سمجھ کوئی نہیں گل سمجھ آ رہی ہے نا. اور جڑا قبیلے دے تھلے میدان تے قبیلہ رہندا سی انہاں دیاں بیبیاں خوبصورت سن مرد ذرا بدصورت سن. رب دی تخلیق ہے نا رب جس طرح مرضی پیدا کر دے. پہاڑ تے رہن والے مرد کی سن؟ بول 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 جن 100 پڑھا رہے ہیں اور ماسٹر پروفیسر سامنے تا بولنا ہے جناچی دے سامنے بھی بول. پہاڑ تے رہن والے ایتھے ہو کے چڑیا گھر پہنچے ہو چلو پھر بولو خوبصورت سن لیکن جڑیاں بیبیاں سن نا او بدصورت سن. کی سن؟ بدصورت سن. اور جڑا میں تھلے یعنی زمین تے رہن والے جڑے انہاں دی بیبیاں سن او خوبصورت تے مرد بولے نہیں بدصورت سن. کی سن؟ بدصورت سن. ایک دن شیطان نو خیال آیا. ایک دن شیطان نو خیال آیا انہیں کیا کیوں نہ ہوئے انہاں دا کچھ بندوبست کراں. کیوں نہ ہوئے بندوبست کراں.
शैतान एक दिन ना इंसानी शक्ल बना के आया कि इंसानी शक्ल बना के उन्हां कोलों आया ਜਿਹੜੇ ਥੱਲੇ ਰਹਿੰਦੇ ਸਨ ਪਹਾੜ ਤੋਂ ਜਿਹੜੇ ਥੱਲੇ ਰਹਿੰਦੇ ਸਨ ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਆਇਆ ਉਹਨਾਂ ਕਹਿੰਦਾ ਜੀ ਮੈਨੂੰ ਤੁਸੀਂ ਆਪਣਾ ਨੌਕਰ ਰੱਖ ਲਓ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਨੌਕਰੀ ਕਰਸਾਂ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਨੌਕਰੀ ਕਰਾਂਗਾ एक गल तफसीर बगवी इमाम बगवी रहमहुल्लाह ने लिखी मैं नहीं बयान करता पाया उन्हें कहा ठीक है नौकरी कर फिर हर नौकर हलाली भी नहीं होंदा कि हरामी भी निकलते हैं होंदे ने कि नहीं जे इस दौरे वेख्या जाए तो अक्सरियत है खैर उन्हें क्या मैंने नौकरी वास्ते रख लो मेरी गल समझ आ रही ना उन्हें कहा ठीक है शैतान नौकरी करन लग पिया उनकी खिदमत करन लग पिया और उन्हें ना एक दिन आप बांसरी नहीं होंगी जी बजाने कि आ जी चरवां कोल भी होंगी बांसरी एक दिन उन्हें बांसरी जैसी कोई चीज़ बनाई यानी बांसरी बना ली उन्हें इन समझो बांसरी बना के ना बनाई तो वो ना उन वजाण लग्या आवाज़ कढ़न लग पिया आ जिवें अजकल शादी ब्याह ते पीपियां वजाते ने आवाज़ कढ़न लग पिया जो आवाज़ कढ़न लग पिया ना लोगों ने ऐसी आवाज़ कदे सुनी नहीं सी आ तूतियां आवाज़ां लिए आवाज़ जी ने सब तो पहला ये ईजाद किन्ने की है ते सुनने वाले कौन बजाण वाले मैं नहीं आखता तुसीं आखना फैसला तुहाडे ते क्योंकि तुसीं परे दे बंदे बैठे हो समझदार बैठे हो मैं तो जे बचा सब तो पहला इनू ईजाद किन्ने कीता इस बांसरी नू वजाई किन्ने ते शैतान ने जो वजाई ते सुनने वाले जेडे कट्ठे होए कौन सन चलो गल नेड़े मुक गई है उन्हें आवाज़ उन्होंने कदे सुनी नहीं सी जो सारे कट्ठे होए ना आवाज़ जो सुनी उन्होंने आवाज़ बड़ी चंगी लगी आवाज़ बड़ी चंगी लगी उन्होंने मशवरा किया उन्होंने कहा भी एक त्यौहार ना बना लईए यानी एक दिन ना बना लईए उन्होंने कहा ठीक हो गया दिन तारीख वार मुकर्रर हो गया मुकर्रर तारीख ते जमा होने लग पे क्यों जमा होने लग पे इसे तरह ही उन्होंने दियां बीवियां बन सवर के बन ठन के आन साड़ियां तो शादी ब्याह तो नहीं जाती ना बन सवर के ना ना असी गैरतमंद है मुसलमान है कलमा रसूलुल्लाह दा पढ़िया साड़ियां बीबियां का किसी वाल नहीं वेख्या वो खैर बन ठन के जो बीबियां भी आईया ना बन सवर के मर्द ना भी आमना सामना जो होया एक दूसरे को इशारे करन अज भी बुराई इंज ही फैलती है ना रस्ते जाते होया पहला नाल लगे हौले हौले जे वेख्या अपनी कड़वी है दूर हो गया लगते हौले हौले इशारा किया अखां दा इंज नहीं कर दिया हौले हौले नाल होए जब नाल होए कर दिया गल बात चलती चलती फिर अगे तक ही खैर वो त्यौहार जो बन गया बीबियां बन सबर के आन लग पईयां मर्द भी आमने इकट्ठे होण एक रोज़ ना ये त्यौहार मनाया जा रहा सी ते पहाड़ी तो जेडे पहाड़ दे रहने वाले लोग सन ना उन्हां चों एक शख्स थल्ले आया एक शख्स थल्ले आया उन्हें जो वेख्या उन्हें कहा हैं कड़मिया साड़ियां बीबियां तो बदसूरत आ ते किड़ियां सोहणियां ते खूबसूरत बन सबर मेकअप कीता होया इंज नहीं वो फितरत है बीबी दी घर के अंदर अपने खावन वास्ते नहीं करदियां मेकअप इस्लाम ने क्या जो मेकअप इस्लाम ने जायज़ रखना वो अपने घर वाले वास्ते रखे ते घर वाले वास्ते नवे कपड़े भी नहीं पाने ना कदे ना वही पुराने शराना जो बाहर शादी ब्याह जाना है बन ठन सुर्खी पाउडर ला के जाना फिर मैं कैसी लग रही हूँ तेरा खुदा खाना खराब करे तू कैसी लग रही है तू घर के अंदर चंगी लगती सी वो जो मैदान जो पहाड़ तू बंदा लथा ना उन्हें जो वेख्या उन्हें कहा है साड़ियां बीबियां तो याद बदसूरत आ तो किड्डियां सोहणियां ने खूबसूरत हौले हौले नेड़े लग्या अज दे मुंडे भी इंज करते ना हौले हौले पहला लभ्या स्कूल का राह कित्थे जांदी है कित्थे हुंदी है केड़ी यूनिवर्सिटी केड़ी कॉलेज केड़ी फलाण हौले हौले नेड़े लगी इंज नहीं बीबियां ने भी याद ने खूबसूरत मुंडा वेख्या तो कोशिश होंदी है इन नाल हुण की करे रख शलिप
کی آخدے ہو جی؟ ہاں جی، اور رکھ شرپ جو کر لینے. خیر وہ بھی نیڑے نیڑے لگیا. انہیں ویکھیا بھی کام تو ٹھیک ہے. وہ پہاڑی تے چڑھ گیا. انہیں پہاڑ آن جا کے آخیا, انہیں کہو کڑوے ہو, وہ تھلے جڑے اپنے راندے اپنی زنانیاں بد صورت نے, سونیاں ہی نہیں, اور تھلے والیاں دیڑیاں خوبصورت نے. تو انہوں نے آندا ہے تہوار فلاں دن فلاں تاریخ نو آپ ہی چلیے. انہیں کہا ٹھیک ہو گیا, کم ہی سدھا ہے. اور جدو تہوار منایا گیا, مثلا شیطان نے وہ بانسری لیاندی, تے بانسری تے شیطان سارے کٹھے ہوئے, شیطان تے شیطانیاں بھی ساریاں تو کٹھی ہوئیاں. اتلے بھی آ گئے. جدو اتلے آئے نیڑے ہوئے, اتلے مرد سونے سن, تھلڑیاں بیبیاں سونیاں, تھلڑاں دے مرد بد صورت سن. جدو نیڑے لگے بیبیاں کہنے کڑویں بے ایمان, تو اس تو انہیں کالے بد کردہ بد صورت ہو, تواڈے نال تو ساڈا جوڑ ہی نہیں, کیڈا خوبصورت کیڈا سونا, پر ہم مکرو لاؤ اسا تے دے نال رہنا. کردیا امام بغوی رحمہ اللہ فرماندے نے, کردیا گل ایتھے تک مسلمان جا کے پہنچی, ایک دوسرے نو ملن لگ پے, گل بات شروع ہو گئی. اج بھی انجی ہوندی ہے, ملنا ورتنا شروع ہو گیا, ٹائم شیم دین لگ پے. او شیطان نے جی میں پہلے کرایا سی اج جیویں. میں نہیں آخدا, میرے نہ ناراض نہیں ہونا, امام بغوی رحمہ اللہ نہ ناراض ہونا جی. ہاں میں تو صرف سنان دا مجرم ہاں. او امام صاحب فرماندے نے اپنی تفسیر دے اندر, گل بات ہون لگ پئی, چٹھی شٹھی جان لگ پئی. اج بھی انج جاندی ہے. حاجی نمازی جڑے منڈے بیٹھے ہو بڑے حاجی نمازی ہو, میں تواڈے سارے حاجی نمازی جاننا. امام بغوی فرماندے نے گل بات شروع ہو گئی, چٹھی آن جان لگ پئی, دن مقرر ہو گیا جدو کٹھیاں ہون. فرمایا جدو کٹھے ہون آپس اندر جدو اے سارا پیار محبت گل بات ود گئی, فرمایا اوتھوں اوریانی بغیرتی بے حیائی زناکاری شروع ہون لگ پئی. اے اتھوں زناکاری شروع ہوئی جے. کتھوں؟ اتھوں جے پردے جنان دیاں تے ہونا سی. اج بھی جڑی زناکاری ہے, بدکاری ہے, اوریانی ہے, فحاشی ہے, او ماں باپ جن نے اپنی بچی نو 30 سال 25 سال 35 سال لاڑ تے نخریاں نال پالیا, تے جدو دی بیٹی دی عزت تے پانی پھیر کے جاندی نا, انہوں کنا دکھ ہوندا ہے. تے مجرم کون ہے اصل؟ بیٹی نہیں, کون ہے؟ باپ ہے. اگر ان پردے چ رکھنا تے اے نوبت تک آنا سی. میں کئی دفعہ دار رمانے میں گیا, ایک سائڈ تے باپ ہوندا ہے, ایک سائڈ تے بیٹی. تو جج پوچھتا ہاں گڑیا تم کس کے ساتھ جانا چاہتی ہو؟ وہ بڑے پھولے جموں کہتے ہیں میں اپنے بن کی آندھی فرینڈ بوائے کے ساتھ جانا چاہتی ہوں. وہ باپ شدہ تھلے اکھاں کر کے, میں کئی بابا نو ویکھیا روندے ہوندے نے. تو میں تو ایک بزرگ نو کہہ چھڑیا, میں کہ بزرگا قصور اپنا ہے, شروع تو انہوں پردے چ رکھنا سی. اسلام نے جو پردے دا حکم دیتا تھا کیوں نہیں پردے چ رکھیا؟ کی جدو ایدی چال ایدہ طور طریقہ بدل رہا سی, تو ادو خیال کیوں نہیں رکھیا؟ ادھا تو کہہ رہا سی لے کہ جی میری بیٹی تو ترقی کر رہی ہے, مولوی تو ترقی خلل پانا چاہتے ہیں. اقبال نے پہلا کہا سی لڑکیاں پڑھ رہی ہیں انگریزی, ڈھونڈ لی فلاح کی راہ, روش مغربی ہے مد نظر وضع مشرق کو, جانتے ہیں گناہ یہ ڈرامہ دکھائے گا کیا سین, پردہ اٹھنے کی منتظر ہے نگاہ. اندہ صبر کر, پردہ اٹھن دے. کی پردہ اٹھن دے. اقبال اگے کی آخدا ہے؟ اقبال آخدا ہے یہ کوئی دن کی بات ہے اے مرد ہوش مند, غیرت نہ تجھ میں ہوگی نہ زن اوڑے گی پردہ. آتا ہے اب وہ دور کے اولاد کے عوض کونسلی ممبر کے لیے ووٹ چاہیے. اقبال آخدا ہے اپنے دور اقبال نے کہا او مسلمان ٹھہر جا, وقت آن دے, مسلمانہ چ غیرت نہیں رہے گی تے بیبیاں پردہ کر دیاں نے. اج ہے مجال ہے کہ کر دیاں نے. اگے اقبال آخدا ہے اولاد آکھن گیا سی اولاد نہیں جمنا, اسا تواڈے نال شانہ بشانہ چلنا ہے, اساں بھی ووٹ لڑ کے اسمبلی بہنا ہے. تے آ بیبیاں دن منایا جاندہ ہے نا, بیبیاں نے پیچھے اسلام آباد کیا سی اساں بال کیوں جمی ہیں, آپ جمو کیا سی کہ نہیں؟ بول دے نہیں جے کیا سی؟ اے ہون نہیں, اقبال پہلا پیش گوئیاں دے کے گیا سی. اقبال
پہلا دس کے گیا سی تے مسلمانہ جے میں تے تو اس دور تکر پہنچے ہیں اے بغیرتی کفر دے دور جے اج بغیرتی عام ہوئی ہے، بے حیائی عام ہوئی ہے تے سبب کی بنے ہیں؟ بے پردگی دا کی بنے ہیں؟ اور ساڑھے امام اعلیٰ تا فرماندے نے مسلمان عورت نو کافرہ عورت کو بھی پردہ کرنا چاہیے، مرد تا مرد رہے۔ امام اہل سنت فادر بریلوی رضی اللہ تعالیٰ عنہ آپ کی فرماندے نے مسلمان بی بی نو کافر عورت کو بھی پردہ کرنا چاہیے، تے ایتھے تے ساڑیاں بیبیاں مرداں کول نہیں کردیاں، بول دے نہیں جے مسلمان بول تاں کیا سینا اقبال نے وائے ناکامی کارواں جاتا رہا، کارواں کے دل سے احساس سے دھیان جاتا رہا، تو بھی ہے ارباب و ریا میں کامل، دل میں لندن کی عوض لب پہ تیرے ذکر حجاز، انہیں جھوٹ مارنا ہے تو حجاز دنا اندرو تیرے لندن دی آواز ہے، تو انہیں میرے گھر جندر طور طریقہ ہر شے کھان پین میرے بچیاں دی تربیت لندن دے مطابق ہوئے، یورپ دی تہذیب ہونی چاہی دیئے، تو انہیں ایک بار مدینے جاواں تے پھر مڑ کے نہ آواں، نات خامی آخ دیں ایک بار مدینے جاواں پھر مڑ کے نہ آواں، اوتھے ہی رہ جاؤں میں کہ دین دا کام پھر پیچھے تیرے پیو کرنا ہے، لندن اتھو جاویں اتھے میں مہیجات جاواں تے اوتھے رہ جاواں اوتھے مفت ٹکر سٹنے ہی نہیں، اتھے دین دا کام کر، سرکار نے مجھے اتنا دیا نہیں میری اوقات نہیں، تے نال کسی حاجی نے اگر کوئی دتھی پیسہ نہیں پڑی ہوئی ہے تے نال ہی حاجی صاحب تیرے شیر تیرے واسطے جڑے باقی آرے بیٹھو گھر سر لڑ گیا بیٹھے نے، کوئی شرم و حیا بھی ہے؟ اے ہو جا تینوں نات خان لبے نے، نات خانہ دے بیویاں آپ پردہ نہیں کر دیا، تینوں نہ کی درس دینا پردے دا، بول دے نہیں جے، اور نات خانہ دی بیویاں آپ پردہ نہیں کر دیا، تینوں کی درس دینا ہے، دینا انہوں نے درس، انہوں تیرا نوٹ ویکھنا ہے تو نہ کہنا ہے حاجی صاحب یہ شیر تمہارے لیے، چودھری صاحب یہ شیر تمہارے لیے، ایسے پھر بہ کے جیڑا کوئی سچی گال کرے اسی بہ کے پھر اسلام دے تبصرے کرنے ہیں، اللہ جی اسلام نے دیتا کہ اسلام انج نہیں تو انج ہونا چاہیے ہے، اور تو جو چوکاں گلیاں جو بہ کے گلاں کر رہے ہیں تو اے دس تو اسلام نو دیتا کی ہے؟ کی اسلام نو سے دیتا ہے؟ اسلام نے سانو سب کچھ دیتا ہے، اسی کی اسلام نو دیتا ہے، کوئی دیتا ہے؟ اسی تو 10 منٹ اسلام نو بعد ٹائم نہیں دے سکتے، 2 منٹ اتھے ہو جان جمعے واسطے رولا پا دینے ہو لے جی ویکھو جی ویکھے یار کی مولوی صاحب 5 منٹ پھر اتھے لے گئے نے، میں کہتا کنجری دا ڈانس ہوندا نا کسرا میں کہ مطلب نچدی ہونی ہوندی انہوں نے کہنا سے ٹھیک ہے کوئی نہیں 10 منٹ اور لا لے اجے لنگر نو لیٹ ہی ہے دیگا لیٹ نے کو دین دی گل دس لئیے لے جی ٹائم اٹھے لے گئے نے، ایک ٹائم دا پابند ہونا چاہیے، فلان ہونا چاہیے، تساں جدوں مولوی نو نکاح تے سدے تساں جدوں پابند ہوندے ہو 7 بجے دا ٹائم دیندے جھوٹ مار دے ہو تے 8 بجے 9 بجے جا کے نکاح پڑھا دے پھر آندے مر صاحب جلدی کرو ٹائم بڑا تھوڑا جے، بول دیں مسلمان بول دیں نہیں انج کرنے ہیں کہ نہیں؟ تے اساں شادیاں ویاواں تے جو کرنے ہیں وہ سانو تانوں پتہ ہے، میں اور تو سامنے گرے باندر جھانکی ہے، اسی مسلمان ہیں، مر کے رسول اللہ دی بارگاہ جانا ہے، حضور دا میلاد منایا، حضور دی شریعت کیوں نہیں منائی؟ میلاد منایا نا تے شریعت کیوں نہیں منائی؟ میلاد دی جھنڈی لائیے ایک اپنے گھر تے دے ایک اپنے عقل تے غیرت دی جھنڈی بھی لا، اسی مسلمان ہیں، کلمہ رسول اللہ دا پڑھے ہے، قیامت مرن تو بعد قبر وچ نہ کسے مولوی جانا ہے نہ کسے پیر جانا ہے نہ کسے ایم این جانا ہے نہ کسے وزیر جانا ہے نہ کسے بادشاہ جانا ہے، قبر جے آنا ہے تو رسول اللہ نے آنا ہے، تے آقا علیہ الصلوۃ والسلام نو اساں کی بوتھا وکھاواں گے ہوئے کہ یا رسول اللہ اساں تو ساری زندگی تہاڈی شریعت دی دھجیاں اڑائیاں، تے نبی پاک علیہ السلام نے جو اتھے منہ پھیر لیا تے پھر کی بنے گا؟ میاں صاحب فرماندے سن اس دن نکل جائے گی تیری آکڑ تے مغروری جس دن محمد سرور نے کہا اے امت نہیں میری، سرکار نے جو منہ پھیر لیا تے پھر کی بنے گا ساڈا؟ بولدا نہیں مسلمان، گلیاں محلے نہ سجا، اپنی دھی بہن نو گھر رکھ،
ٹوپی والا برقع پوا اور اپنے چہرے تے سنت رسول سجا. مرن تو بعد تیری کسے چدراہٹ نہیں ویکھنی، تیری کسے سرداری نہیں ویکھنی، تیری کسے لمبرداری نہیں ویکھنی، تیری کسے وزارت نہیں ویکھنی، تیری کسے ایم این تے ایم پی نہیں ویکھنی کہ ایم این سی فلاں علاقے دا وزیر سی. انہاں کہنا ذرا چہرے تو پردہ ہٹاؤ خاں کی ہو جا لگدا پیا. جی چہرے تے سنت رسول ہی نہ ہوئی تے پھر بول دے نہیں مسلمان. اس واسطے چہرے تے سنت رسول سجا، اے اللہ دے گھر نو آباد رکھ. جیڑا تیرا کوئی پیسہ ہے نا وہ اللہ دے گھر چلا. ایک تو سیاپا ہے قوم دکھلاوا، ساری زندگی ماں پیو دی خدمت نہیں کرنی، پیو جدو مر جانا ہے وڈا چلیسواں کرنا ہے. کی کرنا ہے؟ دکھلاوے واسطے. اکثریت دکھلاوا ہے. پیو ساری زندگی سیب نو ترسدا مر گیا، کیلے سیباں نو ترسدا مر گیا، دودھ نو ترسدا مر گیا، تے بارے جڑو چلیسواں آیا مولوی صاحب میں اپنے ابے واسطے نا کشمیر چو فروٹ منگایا. میں کہا لعنتیا ابا ہن قبر جھٹ کے تے سیب کھان آئے گا. میری گل دا گسا کردا پیا، میں سچی گل کردا پیا. جدو ابا زندہ سی ادو بھی کدے ابے نو سیب دھو کے پلیٹ چ رکھ کے کٹ کے لیا کے دتا کہ ابا جی کھاؤ. کدے ادو بھی پانی دیتا سی. ابا نے مرن بعد دودھ دی سفیر لگ گئی ہے. وڈا مولوی سدیا چلیسویں تے کی سدے آئی ادھارے پیسے. اسلام آخر بھی ادھار لے کے ختم دیوا. چلیسواں تو مستحب سی، نماز پڑھنا تو فرض سی. نماز ہی پڑھی ہے. ابے واسطے وڈا چلیسواں ایسی کہ تو جے پہلا بے نمازی سی تے ابے دے مرن تو بعد تک کم از کم 5 وقت دا نمازی بن جاندا. او چلیسواں دکھلاوا ہے، او تیجا دکھلاوا ہے، سالانہ دکھلاوا ہے. اصل جڑا دکھلاوا نہیں. 5 وقت دی نماز پڑھ آخر ربنا اغفر لی والی والی. تو سامی پڑھ لوگ روزہ رکھ کے آئے ہو. ربنا والی والی دیا وللمومنین یوم یا حساب. اصل چلیسواں اے سی لوگاں نو تو کھوایا فروٹ لے آندا فلانی سا کی کم آیا. اللہ دے گھر چ کنے دتے نے. وہ جڑے چلیسویں تے لانے سن نا وہ رب دے گھر چ لاندا تا قیامت تک. جنی دیر تک اللہ دا گھر تا قیامت قائم ہے نمازی نماز پڑھتے رہندے. مولوی دعا منگدا یا نہ منگدا، محلے والے دعا کر دے یا نہ کر دے، انتظامیہ دعا کر دی یا نہ کر دی، نمازی دعا کر دے نہ کر دے، رب ذوالجلال دی قسم لوگ نماز پڑھتے رہندے. رب ذوالجلال آٹومیٹک تیرے باپ دے نام اعمال ثواب لکھنا نہ سی. تسی منکر ہو نعرہ رسالت دے، ہاتھ کیوں نہیں چکے جے؟ میں ایک ملے نچ دیئے تے سارے انجے کر دے ہو. دوبارہ مارا منڈیا نعرہ. صلی اللہ آگ چار گا اسا نعرہ رسالت دی بھی کہہ لیں تے نعرہ تحقیق دے بھی کہہ لیں تے نعرہ حیدری دے بھی کہہ لیں. اسا منکر نہیں. جڑا علی دا منکر ہے وہ بھی کتا جہنم میں جاوے، جڑا صحابہ دا منکر ہے وہ بھی کتا جہنم میں جاوے، جڑا نعرہ رسالت دا منکر ہے وہ بھی کتا جہنم میں جاوے. بے ایمانا الحمدللہ اصلا لبائی یا رسول اللہ پیار کرنے ہیں، لیکن پیار اونج کرنے ہیں جی میں کرن دا حق ہے. سمجھ آئی کہ نہیں آ رہی؟ ہاں میں ایک ملک دیوارے تے ہاتھ چکنا نعرہ رسالی دیوارے تے ہاتھ پیڑوں لگ جاندے ان ہاتھ چک کے آخ یا رسول اللہ پیار کرنے والا ماں. تے اس واسطے مسلمان چلیسواں تو میں تین منع نہیں کردا. اسلام اے نہیں آخدا قرضہ چک کے چلیسواں کرا. گھر دے اندر کھانا پکا کے رکھ کے اس تے فاتحہ پڑھ چلیسواں ہو جانا ہے. اس وقت جڑے تو چلیسواں دیوانا ہے نا لوگاں نو کھوا کے ٹور دینا ہے. جنہوں تو خوش کرنا چاہنا ہے انہیں جب ایک بندہ ہی تیرے تے خوش نہ ہوئے. میں نے اینے سال ہو گئے نے کسی نے میں نے آج تک نہیں آکھا کہ مولوی صاحب میری ماں مر گئی، میرا پیو مر گیا، میرا فلانا مر گیا تے میں او دے اسالے ثواب واسطے کوئی مسجد یا تانوں کوئی کتب چاہیے ہوئے میں تانوں لے کے دینا تاکہ تسی پڑھتے رہو، جمعہ پڑھا سو، دین بیان کر سو، میرے ماں باپ نو ثواب ملتا رہا سی. میں نے آج تک کسی نے آکھیا کیونکہ دکھلاوا نہیں ہونا نا. لوگوں نے پھر رشتہ داروں نے کیویں پتہ چل سی
بھی ابے دا چلیسواں دوایا یا تیجا کرایا یا سالانہ یا برسی کرائی، پتہ چلنا ہے؟ وہ تو چپ کر کے مولوی صاحب نے کتاباں لے کے دیتیاں، انہوں نے اندر رکھ لیا، پڑھتا رہا، انہوں کی پتہ لگنا کسی نے؟ یا مسیت انتظامیہ نے دیتے بھی آ جناب 20,000 روپیہ میرے ابے دا نام دے پرچی کٹ دے مسے لا دینا، تو وہ تو خالی انتظامیہ نے پتا، باقی تو کسی نے نہیں پتہ لگنا نا۔ تو اسی دا دکھلاوا کرنا ہے تاکہ پتہ چلے سردار صاحب فلان صاحب میاں صاحب لمبردار صاحب فلان صاحب نے چلیسواں ابے دا کیتا ہے تو شادی حال ہے کیتا ہے۔ ہن ساڈے چلیسویں بھی انج نے جویں شادی حال تے کارڈ نہیں بھیجتے، انج ہن اساں کارڈ بھیجنے ہیں، فلاں ابے کا چلیسواں ہے، فلاں شادی حال بک کرایا اتنے بجے سے اتنے بجے تک آپ تشریف لے آئیں۔ تو وہ جڑا چلیسواں وہ غریب ایک ہی نہیں ہوندا، بڑے بڑے ڈڈاں والے ہوندے جڑے پہلے رجے ہوندے نے۔ میں سچی حاجی صاحب گل کردا پیاں، یہ جڑا چلیسواں تیجا برسی ایسی نا اسلام نے رکھیا سی، یہ غربا دا حق سی، جڑا پہلے ہی رجے ہوئے نے تو انہاں نوں رجاندا پیا۔ کدے غریب ویکھے نے؟ ہن تاں سیاپا یہ بن گیا ہے، بیبیاں جڑے نا بیبیاں فوتگی تے بھی جان نا تے چنگے سونے کپڑے ڈیزائن والے پا کے جاندیاں نے کہ پتہ چلے کسی بڑے گھر دی آئی ہے۔ تے پہلاں لوکی تھلے باندھے سن، کوئی افسوس کردے سن، ہن انج لات تے لات رکھ نا تے بیبیاں نوں میں کئی دفعہ فوتگی دیاں انج موبائل چلاندے ہوندے، بیبیاں نے ویکھیا، میں تے فوتگی دی گیا 5 نمبر انج کر جے میں بیٹھا نا، بس کر میاں بس کر دے انج۔ میری جڑی نوہ نے بڑی ابتری ہے، دوئی بولی کیوں؟ کام ہی نہیں کرتی، موبائل ہی چلاندی رہندی 12 بجے تک۔ جدو میں لیاندی سی نا چند ورگی سونی سی، کیا بات ہے، پتہ نہیں کسے نظر آؤ ساؤ ساڑی ہمسائی نہیں فلانی بڑی ابتری ہے، ایک دن ساڑے گھر آئیے انہیں نظر ہی لا لیے، میری نو نو تو سورج گران لگ گیا ہو، چند ورگی سونی سی۔ بے تیرا خدا خانہ خراب، تو آئیے تے فوتگی دیں تے تے نو دی گلے کرنا آئی ہیں تے مرد جڑا میرا پتر رن مرید بن گیا ہے، بے جڑو تیری دھی نال تیرا جوائی پیار کرے تے نا ماشاءاللہ بڑا پیار ہے، تے جے پتر پیار کرن لگ دے رن مرید ہے۔ ٹائم ہو گیا، دعا